السلام علیکم۔ ذاکر سید اقبال حسین شاہ بجار والا کی روزانہ کی تمام مجالس سننے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور گھنٹی لازمی دبائیں۔ شکریہ۔ احباب اہل بیت، حاضرین و سامعین، سادات و مومنین، اہالیان لاہور، میرے بزرگان، سادات عظام، بہت قابل احترام میرے سنی شیعہ صاحبان، میرا 10 دن موضوع رہا دین اسلام اور اہل بیت کہ اسی دین اسلام مصطفیٰ دے بعد آل محمد کو لوگ کیوں لے رہے ہیں؟ ساڑھے تحفظات کی نے اسی عزاداری دے حوالے نال جتنی رسومات ادا کر رہے ہیں کہ او دین اسلام دے نال منسلک نے یا دین تو باہر نے، چونکہ ڈیفینڈ کرنا ہر بندے دا حق ہے۔ مجلس اعزاز وچ اسی کسی دی فکر نو ڈیمیج نہیں کرنا چاہتے، کسی نو برا بھلا نہیں آکھدے، اپنا دفاع ساڈا حق ہے۔ تو چونکہ اج دی مجلس آنیر جا رہی ہوئے گی تو ایک پیغام محبت حسینیت دے حوالے نال جدے قطعی طور تے دل آزاری نہیں، شب عاشور، روز عاشور، اس عشرے دے اہم ایام میں اس حوالے نال ایک پیغام محبت اللہ نے آدم تو لے کے خاتم تک 1.25 لاکھ نبی انسان دی ہدایت واسطے بھیجے، تعداد سن یاد اسماء گرامی انبیاء علیہ السلام دے کو نہیں یاد، ایمان ہے 1.25 لاکھ نبی نے۔ جس طرح دین اسلام وچ مسلمان تے 1.25 لاکھ نبیاں تے ایمان ضروری ہے، بعین ہی سے طریقے 1.25 لاکھ چوں 2 نبیاں نال تعلق بھی ضروری ہے۔ باقیاں تے ایمان ہے، تعلق ساڑھا 2 نبیاں نال، ایک دی اسی ملتاں، ایک دی اسی امت۔ بہت مہربانی۔ باقیاں تے ایمان، سلام، عزت، احترام، تعلق 2 نبیاں نال، ورتن صرف 2 نبیاں نال، آن جان صرف 2 نبیاں دے گھر، تعلق قائم رکھنا صرف 2 نبیاں نال، باقیاں تے ایمان ہے، سلام ہے۔ میرا مالک کی نہ 2 نبیاں نال کیوں تعلق رکھاں؟ فرمایا میرا بندہ میں کوشش کر رہا ہوں کہ انہاں نال تو منسلک رہیں، انہاں دی تین قربانی یاد رہے، چونکہ روز عاشور امتحان و ابتلاء اور قربانی دا دن ہے، اور میرا بندہ میری بھری کائنات وچ میں ہر کسی نو آزمایا، ہر کسی دا امتحان لیا ہے، سب تو اوکھا امتحان میں اپنی کائنات وچوں 2 نبیاں دا لیا، ایک ابراہیم آل ابراہیم دا اوکھا امتحان، ایک محمد والے محمد دا اوکھا امتحان۔ مالک انہاں دا امتحان کس چیز نہ لیا؟ فرمایا قربانی نال۔ مالک جانور دی قربانی؟ فرمایا نہیں، جانور دی نہیں، اولاد دی قربانی۔ فَأَتَمَّهُنَّ انہاں کمال کر دیتا ہے، اس واسطے میں تیری تواجب کیتا ہے انہاں 2 نبیوں نال تعلق رکھ، ورتن رکھ۔ یہ 2 نبی نے جنہاں میرے رستے پتر قربان کیتے، ایک منہ لے، ایک کربلا لے، ایک 10 ذی الحجہ لے، ایک 10 محرم لے، ایک ابتدا کرنا لے، ایک انتہا کرنا لے، ایک کعبہ بنانا لے، ایک کعبہ بچانا لے۔ بہت مہربانی۔ یہ 2 نبی نے جنہاں نال مسلمان تعلق رکھ دے جی، ایک دی اسی ملتاں، ایک دی اسی امت۔ ان 2 نبیاں اوکھے امتحان چو کامیابی لئیے جی، چونکہ ایگزامینر ممتحن عادل ہے، وہ کسی دا رکھ دا کچھ نہیں۔ اللہ نے کسی نو باغات نال، کسی نو جانورہ نال، کسی نو صحت نال، کسی نو تندرستی نال ازمایا، اوکھا امتحان انہاں 2 نبیاں۔ انہاں چونکہ کامیابی حاصل کیتی، اللہ نے پھر انہاں 2 نبیاں نو 7 انعام مشترکہ دیتے۔
7 انعام سانجھے دیتے جیڑے اللہ دی بھری کائنات چوں سوائے انہ 2 نبیاں دے باقی انبیاء کول بھی نہیں انسان بشر تے دور دی گل ہے باقی کسے نبی نویوں 7 انعام نصیب نہیں وہ 7 انعام جڑے منہ اور کربلا لنو اللہ نے عطا کیتے ہیں ابراہیم آل ابراہیم اور محمد آل محمد وہ میں اپنے صاحبان عقل و شعور مجمع دے سامنے گننا چاہنا اور اسے تے میرا بیان مک جے گا اے درس حسینیت اے درس عزاداری اے روز عاشور دا ماہ حسن وہ 7 انعام سنو میرا بیان تمام ہو گئی ایک صلوات بھیجو آل محمد دی ذات تے بلند توجہات میرے علیہ پاسے میں شروع کریں دین اسلام اللہ نے قیامت تک ہر مسلمان تے انہ 2 نبیاں دی یاد بار بار منان دا حکم دیتا ہے قیامت تک رہندی کائنات تک یا یاد منہ دے واقعے دی منائی جائے گی یا کربلا دے واقعے دی منائی جائے گی یا 10 ذی الحج والن دی یاد بار بار ہے یا 10 محرم والن دی یاد بار ہے یا منہ والن دے واقعے دی یاد بار بار ہے یا کربلا والے واقعے دی میں آیات پڑھ دینا جی منہ والن دے واقعے نو دہران واسطے قرآن حکم بسم اللہ الرحمن الرحیم وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا کربلا دے واقعے نو یاد بار بار دہران واسطے حکم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربہ بیدار مجموعے میں جناب دے حوالے جملہ کرام منہ والن دی یاد دہران دا نا حج کربلا لند یاد دہران دا نا عزاداری ہے حج دین اچ مسلمان تے واجب ہے عزاداری دین اچ مسلمان تے اجر ہے جس بندے نو واجب اور اجر دا پتہ لگ گیا ہونے پتہ لگے گا منہ کی ہے کربلا کی ہے لاہور ٹھوکر نیاز بے گالے منہ لند حج واجب کربلا لند یاد عزاداری اجر رسالت فرق کی ہے منہ والن دی یاد حج واجب ہے مگر امیراں تے حد سلامت بھائی حد سلامت بھائی من استطاع الیہ سبیلا پچھلے خاندان دا نالو نفقہ ہے مکہ و منہ آن جان دا کرایا ہے جی ہے فرمایا لازمی یاد منہ واجب ہے جی میرے کول تے کرائی کو نہیں فرمایا گھر بیٹھا رو حسابی تے میں ہی لینا میں پوچھنے نہیں لگا میں پتہ ہے تو غریب ہے چھٹی ہے اے ہے منہ والن دی یاد دا معیار منہ والن دا حج واجب ہے مگر امیراں تے لاہور علیہ میں ذکر دی قسم کربلا والن دی یاد عزاداری دین اچ واجب نہیں اجر رسالت ہے اجر اچ نہ امیر نو چھٹی ہے نہ غریب نو چھٹی نہ سنی نو توڑے حد سلامت بھائی حد سلامت بھائی بلند خیرات کو خالی میں لبیک یا حسین لبیک یا حسین بہت مہربانی جی پہلا انعام خدا دی طرف قربانی دے مشکل امتحان جو کامیابی دے سلج یاد بار بار نہ دی رہے گی یا منہ والن دی یاد بار بار دہراؤ یا کربلا دے واقعے دی یاد بار بعض کم فہم کم عقل بندے گلاں کر دینے جی چند چڑھ پیشیاں پھر وہ رون پٹن لا دیتا ہے جی یار واقعہ ہویا ختم ہو گیا ایڈے پرانے واقعے دورا کے بھی چکی کر دے ہو بھائی میرے مؤدبانہ سوالے تنزیہ لہجہ نہیں تیرے شعور دے دروازے دے دستک کہ اگر برے پرانے واقعے نو دہرانا بدت ہے تے منہ پہلے ہویا ہے تو حج دہرانا چھوڑ دے اسی کربلا دی یاد منانا چھوڑ دے توڑے ہاں سلامت بھائی توڑے ہاں سلامت بھائی توڑے ہاں سلامت مہربانی جی مہربانی یا علیہ جے حج ہر سال دہرایا پرانا نہیں
یا میں جملہ بدلا تے سونا بندا ہے جنہ کعبہ بنایا ہے انہاں دی یاد دہران نال دین وچ فرق نہیں پوندا تے جنہ کعبہ بچایا ہے میں صدقے انہاں دی یاد دہران نال تیرے دین نو کی پرابلم ہے پہلا انعام یاد بار بار ہی نہ دی رہے گی او جی ٹھیک ہے کربلا دے شہید نے شہید زندہ ہوندہ ہے شیعہ نو سمجھاؤ شہداء دیاں روح نو رون پٹن نال تکلیف ہوندی ہے 2-4 نفل پڑھو مسجد بہ کے پٹن نال تو انہاں تکلیف ہوندی ہے وہ شہید نے شہید زندہ ہوندے نے زندہ نہیں پٹی دا 24-25 سال میری ممبر دی گدا کری ہے میں آج تک سوچ رہے ہیں مسلمان کسے پاسے لازان ماتم کریے تو زندہ ہوندے نے مدد دی واری مردہ کیوں ہو جاندے نے تو علیہ حد سلامت جنہوں سمجھ آئیے بھائی بولے اللہ زندگیاں دراز کرے اسی ماتم کیتے جی زندہ دا ماتم یا رسول اللہ مدد یا علی مدد آکھے جی مردیاں تو مدد ایک کیسی ٹیکنالوجی ہے ماتم دیواری ہوں زندہ ہوندے نے مدد دیواری مردہ کیوں جانا جی 2-4 نفل پڑھن جی میرا پھر مودبانہ سوال ہے ٹھیک ہے اسی نفل پڑھنا شروع کر دینے ہیں تو صفحہ مروائی دوڑنا چھوڑ دے اتھے نفل پڑھ تو جی دوڑنا ساڑھے دین اچھ ویسے بھی اچھا نہیں ہوں میں صدقے بھائی مہربانی اچھا بسم اللہ بہت مہربانی جی پہلا انعام بار بار یاد انہ دی منائی جائی یا 10 ذی الحجہ لیندی یا 10 محرم دوسرا انعام 7 میں گننے نے جتھے تُسے میرا ساتھ چھوڑنا ہے میں یا علی مدد کر جاؤں دوسرا انعام اللہ نے جڑا انہ دعا گھروں دیتا ہے ابراہیم آل ابراہیم محمد آل محمد اور کربلا لوں 10 ذی الحجہ اور 10 محرم دوسرا انعام ای 2 گھر نے 1.25 لاکھ انبیاء چوں جنہ تے قیامت تک درود شریف پڑھیا جائے گا مہربانی بھائی یا درود اللہم صلی علی محمد یا درود شریف منالیاں تے یا کربلا لیاں تے یا 10 ذی الحجہ لیاں تے درود شریف ہے یا 10 محرم آلیاں تے درود شریف ایک دفعہ پڑھو اللہم صلی علی محمد وآل محمد کما صلیت علی ابراہیم وآل ابراہیم صاحبان عقل و شعور تے خطاب ہے سنی شیعہ فرقہ چھوڑو یار شبیر دا تعلق مذہبہ نال نہیں شعور نال ہے انسان کو بیدار تو ہو لینے دو ہر قوم پکارے گی ہمارے انہا مطلب ہے شعور دا نال جتھے شعور ہے اتھے حسین ہے جتنے بیٹھے ہو حسینی بیٹھے ہو صاحبان شعور نال خطاب ہے ان نبی صلی اللہ علیہ نے درود شریف صرف دوں تے کیوں ہے جی کدی آدم تے درود آدم بھی علیہ السلام نے علیہ الصلاۃ نہیں نو علیہ السلام موسیٰ و عیسیٰ علیہ السلام اس صلوات علیہ صرف 2 نے یا 10 ذی الحجہ لے یا 10 محرم آلے ابراہیم آل ابراہیم محمد و آل محمد میرا اللہ کوئی سمجھ نہیں آ رہی باقی بھی نبی معصوم نے من اللہ نے مالک باقیاں تے درود کوئی نہیں انہ دوں تے کیوں ہیں فرمایا میں عادلہ میں کس دا رکھدا کچھ نہیں انسان کول پتر تو وڈی قربانی کوئی نہیں میرے کول درود تو وڈا انعام ہی کوئی میں ایک جملہ کھا جے کسن سمجھ آوے ایدہ مطلب ہے نبوت عہد ہے امامت منصب اور عہد ہے رسالت منصب اور عہد ہے درود عہدہ نہیں انعام ہے انعام صرف نہ تے جنہ اللہ دے رسے پتر قربان کیتے دھرتی لاہور دی نیاز بیگ سماعتاں دے حوالے نال بہت زرخیز علاقہ جی میں نے یقین ہے میرا جملہ زمین تے نہیں جائے گا جی جنہوں سمجھ آئے گی میں ادھی چہرے دی فیلنگ ویکھاں گا جی ادھا مطلب ہے درود انہ تے جنہ پتر دیتے ہیں تے پھر سمجھنا چاہیے نا درود پتر دیتے ہیں لب دینے دھیاں دیتے ہیں نہیں اللہ دنیا دراز کرے
اللہ دنیا دے مہربانی بھائی مہربانی بھائی مہربانی یا حسین یا علی علی مولا علی علی یا علی مہربانی اور یاد رکھنا فقہ جعفریہ جذباتی مذہب نہیں قیاس دا مذہب نہیں اصول دا مذہب ہے اسی جناب عباس نے جذباتیوں کے امام نہیں من دے مشکل کشا مننے ہیں جی حاجت روا مننے کمر بنی ہاشم امام نہیں کیوں اصول دا مذہب ہے جذبات دا تے مذہب ہی نہیں بیان ہی دین اسلامی چسول ہے درود اٹھے جتے پتروں دی قربانی میدان برسر میدان پتر دینا لے دو ہی نہیں یا ابراہیم آل ابراہیم یا محمد آل محمد اسی جذباتیوں کے آدمیت کنفرم باپ جناب آدم علیہ السلام تے بھی درود نہیں پڑھ دے کیوں آدمی پڑھ دے ہیں نہیں جنہ اتے درود ہے انہا چاہ آدم کوئی نہیں آنے اور مجلس جاری ہوئے گی صاحبان عقل تے میرا سوال ہے جناب آدم و حوا دا نکاح ہے آواز قدرت جبریل آدم نواق نکاح دے بعد زوجہ حلال تاؤن دیئے یہ حق مار دیتا جائے حوا دا حق مار دے جناب آدم آدھے نے مارے لا جواب لے سان کم شم لگا کو نہیں بچت ہوئی کو نہیں تنخواہ لبی کو نہیں حق مار کی تو دیں جیبہ خالی نے فرمایا جبریل آخ آدم نو حق مار دینا چاہتا ہے ضروری نہیں نقدی دے آل محمد تے 5 واری درود پڑھ دے تیرا حق مار میں صدقے بھائی ایدہ مطلب ہے آدم بھی پڑھ دے ہیں نے جنہ اتے درود ہے انہا چاہ آدم کوئی نہیں موسیٰ و عیسیٰ بھی پڑھ دے ہیں نے یعقوب و یوسف بھی پڑھ دے ہیں نے اچھا لطف لو پھر نیاز بیگالے ویکھو اصول دن تھا اسی جذباتیوں کہ اللہ پاک تے بھی درود کو نہیں پڑھ دے اللہ بھی درود پڑھ دا ہے کو نہیں بولے ان اللہ و ملائکتہ یصلون انہا مطلب ہے درود ایسا ہے جتے پتران دی قربانی باقی نبی پڑھ دینے جنہ ہوتے درود ہے انہا باقی انبے بھی آئے بھی نہیں میں گل واضح کرنا چاہنا اسی کوئی صحابہ کرام دے منکر نہیں کوئی اسی دشمنی صحابہ کرام رضوان اللہ علیہم عزت احترام صحابہ دے رتبے نو سلام کیوں بلیم کرتے انسان جی صحابہ کرام دے منکر نے کیوں یار 10 دن میں مجالس پڑھی ہیں شب عشور دے حوالے نال مجلس ہے اسی کی صحابی نو برا بھلا کیا 10 دن ایڈا سونا مقدس ماحول پاکیزہ اہتمام کسے نو گالی گلوچ واسطے بنائی دا رسول نے پتر دے ممبر دا کہ میں یار اس تو گری بات اسی کر دے ہی نہیں نالے دیوار تو دوسرے پاسے ہو جھانکے جی دے اپنے ویڈج کوئی کمی ہوئے میں صدقے جی صحابہ کرام رضوان اللہ علیہم عزت احترام رتبے نو سلام لیکن اصول کیے صحابہ کرام ہی درود پڑھ دے ہیں نے جنہ اتے درود انہا ہی صحابی بھی کوئی نہیں جتھے نبی نہیں اتے صحابہ کون ہیں اور یاد رکھنا انبیاء موتبر صحابہ دی وجہ تو نہیں صحابہ موتبر انبیاء دی وجہ تو نہیں نبی دی عزت صحابی دی وجہ تو نہیں صحابی دی عزت نبی دی وجہ تو نہیں 7 لاکھ انبیاء معصوم من اللہ اللہ سوائے 2 قربانی آلیاں تے باقی معصوم نبیاں تے نہیں سلوات پڑھن دیندہ مسلمان تیرا کیڈا حوصلہ ہے تو غیر معصوم صحابہ تے سلوات کیوں پڑھ رہے ہیں مہربانی بھائی درود شریف صرف ان دعا نبیوں مہربانی جی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلم تسلیم کوئی صاحب ایمان ہے تو بھی درود پڑھے
اللہ دا میں بھی پڑھنا فرشتے بھی اوے تسے بھی پڑھیا کرو ادھا مطلب ہے اللہ بھی جدے اتے درود ہونا اللہ پاک بھی کوئی نہیں فرشتے بھی کوئی نہیں تے جتھے ایو جے نہیں ایو جے کیویں ہو سکتا اے دو گھر نے جنہ تے درود شریف قیامت تک رہے گا تیسرا انعام اے دو گھر نے جنہ دیاں نیازاں قیامت تک تیسرا انعام اللہ دی طرفوں منہ اور کربلا لیانتے 10 ذی الحج اور 10 محرم آلیانتے نیازاں قیامت تک ان دعا گھران دیا نہیں یا 10 ذی الحج آلیان دی نیاز ہے یا 10 محرم آلیان دی نیاز 10 ذی الحج آلیان دی نیاز دا نا آب زمزم میں 10 محرم آلیان دی نیاز دا نا لنگر حسین نیاز دی ڈیفینیشن کی ہے جی مجمع تھوڑا بولے ہیں میں رکنا جی نیاز کس نو دے ہو نیاز دی تعریف ڈیفینیشن کی نیاز دی تعریف ہے جی دے شفا بھی ہوئے جڑی مکے بھی نہ میں صدقے بھائی یا زمزم شفا ہے یا لنگر حسین شفا نہ زمزم مکنا ہے نہ حسین دا لنگر مکنا زمزم منال دی نیاز لنگر حسین انج نہیں تھی سمجھو انہ دی نیاز انہوں نظر اللہ نیاز اسماعیل کیا گیا ہے انہ دی نیاز انہوں نظر اللہ نیاز حسین آئے ہائے یہ دو نیازہ نے جنہ تے خدا دی مخلوق پل رہی ہے اب زمزم اسی شفا ہے لنگر حسین اسی شفا ہے برسر ممبر دلیل نال بات کر رہے ہیں جی آؤ میرے کل پروف عدلہ موجود نہیں جی جے منالیاں دے زمزم شفا ہے تے پھر تن فیصلہ کرنا پہے گا اللہ عادل تائیں جے کربلالیاں دے پکے لنگر زمزم تو 70 گنا زیادہ شفا ہو نہیں بولے جتھے ایک اسماعیل ہے اتھے شفا ہے جتھے 72 ہے بولو میرے نام اتھے شفا کیوں نہیں جنہ دا بچ گیا اتھے شفا ہے جنہ دے قربان ہو گئے ایسے واسطے رسول فرمائے جیڑا منہ و مکہ جائے گا ایک حج دا ثواب جیڑا کربلا جائے دا فَلَهُ 70 حجتا رسول آدھے نے 70 مقبولہ حج دا ثواب جی کیوں فرمائے جتھے ایک اسماعیل ہوئے اتھے ایک حج ہوندہ ہے میں صدقے جی نیازاں قیامت تک ہی نہ دیں نہ منالیاں دی مکنی ہے نہ کربلالیاں دی مکنی ہے پنجابی ذاکرہ میں ایک جملہ کھڑ لگا پنجابی چی جنہوں سمجھ آئے گی میں وہ دے چہرے دی زیارت کرانگا لاہور نیاز بے گالے نیازاں نہیں مکدیاں ہوتے ورتاوے بہڑے بہ جاندے میں صدقے اللہ توڑے حد سلامت یار نیاز نہیں مکدی شالا ورتاوہ بہڑا نہ ہو ماشاءاللہ جی ورتاوے بہڑے اے سعودی والے ورتاوے بہڑے جی ناراض نہیں ہونا جی میں ہو کیا ہے حاجتوں جی مزدلفہ تو منہ 8 کلومیٹر مشی ہے جی عربی چ مشی دن پیدل چل رہا مشعر الحرام یا مزدلفہ اتھے دا وقوف رات دا واجب ہے جی صبح طلوع ہو جائے سورج نکل آوے ٹر پاؤ پھر منہ پہنچنا جی اس جیڑے فقہ جعفری علیہ سے ارام بن کے محرک سائدے تلے سفر نہیں کر سکتے پیدل جا رہے ہیں جی 8 کلومیٹر ہے مزدلفہ تو منہ 8 کلومیٹر منہ لیاں دی مشی ہے 80 کلومیٹر کربلا لیاں دی مشی ہے
میں صدقے ہوا جی 40 تے 20 سفر تسی نیٹ تے ویکھیا ہو چھے کوفہ تو کربلا مشی کر رہے ہیں 80 کلومیٹر ڈیفرنس واضح ہو جائے گا تیرے تجھے من قسم یا علی دی اسی جناب 8 کلومیٹر مشی کیتی گرمی آئی ٹوٹیاں نہ لائیاں نے رستے تھوڑیاں نے 5 لاکھ واسطے انہیں پوریاں جی پانی ٹھنڈا لیا تے مل لیا جی نال سجے کھبے ہوٹل بڑے نے کھانا لینا تے کسے مل لینا میں برسر ممبرہ آنے اور مجلس جا رہی ہے میں نے ذکر دی قسم میں تین ویکھاواں رسول نے پتر دا ویڑا کتنا کھلا آئے ہائے 8 کلو دی میٹر دی مشی ہے کھانا میں مول پانی میں مول میں تین امام حسین دی نیاز ویکھاواں 80 کلومیٹر دی مشی ہے تو 5 لاکھ نو کھانا مل دیتا ہے میرے حسین دا ویڑا ویکھ 4 کروڑ مہمان ہیں کھوان والے چوکھے نے کھان والے میں صدقے آواں کھانا بچیا واپس بندے راتی روندے لے کے گئے میں صدقے نیازہ نہیں مک دیاں ورتاوے بھیڑے ہوندے نے یہ آل سعود بھیڑے ورتاوے نے جی میں اس پراسس سے گزر کے آیا اگے میں سن ہی حاجیاں دے انٹرویو اور میں آپ ویکھ آیا نہیں سنبھالے گی انہوں نے 5 لاکھ حسین دا بیڑا ویکھ 4 کروڑ مہمان انہوں نے پتہ سال پہلے ساڑھے 5 لاکھ کھا لے انہوں نے پتہ ہی نہیں جی بی بی سی بڑے بڑے تھنک ٹینک لوگ پریشان نے یار یہ 4 کروڑ بندہ کتنے رہے ایک کھلی جگہ تے بین الحرمین ہی ہے سرکار وفا اور سید الشہداء دی زری دے درمیان کھلی جگہ باقی تے بلڈنگیں بن گئی ہیں یہ 4 کروڑ رہا کتھے سیدہ میں تین اپنا قیدہ دساں شیطن پسند آوے من ذکر پاک دے تقدس دی قسم ہے جیویں شبیر دے مہمان ودے جاندے نے علی اکبر دی جاگیر پھیل دی جاندے پھیل دی جا رہی میں صدقے یہ 2 گھر نے جنہ دیاں نیازاں قیامت تک یہ اللہ دا انعام انہ تے یاد بار بار انہ دیئے درود شریف انہ تے نیازاں انہ دیاں نے چوتھا انعام ای 2 گھر نے 10 ذی الحج اور 10 محرم آلے مینا اور کربلا ابراہیم آل ابراہیم اور محمد آل محمد آلے جنہ دی قیامت تک اصل جانوران دیاں شبیاں بنانا عبادت عزت کرنا واجب ہے جی دلیل دا توڑ دلیل ہے جی یا جانور دی شبی 10 ذی الحج آلیں دی ہوئے گی یا جانور دی شبی 10 محرم آلیں دی ہوئے گی میں رکنا جی مینا دے واقع چک جانور ہے کربلا دے واقع چی جانور ہے 10 ذی الحج آلیں دی جانور دا نا بکرا یا دمبہ ہے 10 محرم آلیں دی جانور دا نا گھوڑا یا ذوالجناح ہے مینا آلیں دی دمبے دی بھی آج اصل نہیں نقل ہے بولو کربلا آلیں دی گھوڑے دی بھی آج اصل نہیں نقل ہے نقل نو عربی شبی آکھا گیا یا مینا آلیں دی جانور دی شبی ہے یا کربلا آلیں دی جانور دی شبی صبح روز عاشور اسے جگہ تو شبیہ ذوالجناح مطلب کہ کل برآمد ہوئی جی کل رات نو برآمد ہوئے گی جی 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 پھر بندے پران کھلو کے گلاں کرن گے جی او ویکھو جی ایتھو ہی گھوڑا رکھے آنے جی کمرے جواڑ کو تو رنگ شنگ لا کے سرخ چادر پا کے تو نقل بنا کے باہر لین اگو پھر ایک قوم اپنے اپنوں سیانی آکھنا لی اسے دا سلام احترام چم دے پھر دینے بدت گناہ حرام وہ یار دین اسلام میں نقل دی عزت نہیں کرنی چاہیے دی نقل دی عزت بدت حرام ہے ہتھی پین میں نہیں آیا میں فکر پہنچانا ہے امام حسین دا درس کسے دے گریبان نو پکڑنا نہیں او دے فکر نو کھڑکانا ہے میں بہت مودبانہ اپنے اہل اسلام بھائیاں تے سوال کرانگا جی اسی امام حسین دے گھوڑے دی شبی بنائیے تیا دیو جی نقل اصل لے آوو کربلالا اصل لے آوو اسی کو منکر ہے لے بیعت دے اسی مننے امام حسین دا اصلی گھوڑا وے اسی دے پیر چمنے ہیں نیاز بیگ آلے گھوڑے دی تے عزت نہیں ہوندی آپس ہی بیٹھے ہیں
اے 10 ذی الحج جس لیلے بکرے نو تو قربانی کیتا ہے رکھا مولوی سر تے قرآن تو مناوی چواندا یا بکرا منڈی چواندا جی تمہیں تے نکل لیا اسی سرخ رنگ لایا تو 7 رنگ لائے نے اسی ناد علی قرآن آیات لکھی چادر پائیے تو دے گالے چ گھنگرو پہ ہار پائے تیرے کول منالیاں دی نکل ہے ساڑھے کول کربلا آئے ہائے ہائے میں ایک جملہ آکھاں جی ڈا کے کسے دی امانت ہے جی 1400 سالہ شیعت دی تاریخ اسی آج تک کربلا دے جانور دی جنس نہیں بدلی جنہوں سمجھ آ رہی ہے بولے میرے نال یا علی شاہ جی زندگی ہو اوتھے گھوڑا ہے اسی کل بھی گھوڑا ہی کرنا ہے اسی تو کدی گاہ نہیں کڈی بولو میرے نال اسی جنس نہیں بدلی تے مسلمان تو ساڑھے تے تومت لانا ہے بدت دے فتوے لانا ہے تو تے منال دے دنبے دی جنس بھی بدلی اوتھے دنبا ہے تو گاں کیوں کوئی اسی کدی پوچھے ہے تو اٹھ کیوں زبا کیتے اسی کدی پوچھے ہے تو جنس بدل لیے تے سی چپا اسی جنس بھی نہیں بدلی اگے جی وہ گھوڑے دے پجاری نہیں بابا جی میں واضح کراں اپنی قوم دا بہت چھوٹا مذاکر ہاں لیکن ذمہ داری نال بات کر رہے ہیں اسی ہر گھوڑے دی عزت نہیں کر دے ورنہ ٹانگیاں نے اڈے تے صرف شیعہ دا راش ہوندا اسی سینسیبل لوگ ہاں اسی چون کے دا سلام کر رہے ہیں یہ دی نسبت رسول دے پتر نال ہر گھوڑے دا سی نہ سلام کیتا ہے نہ کرنا ہے ایڈا وڈا میں جملہ آکھن لگا تیرے دل تو دعا نکلے جے اسی ہر گھوڑے دا سلام نہیں نہ کر دے ناراض نہ ہوئی تمہیں ہر گھوڑے نو نہیں ڈکدا اللہ ہر سلام اللہ دنیا دے میں صدقے ہوں لبیک یا علی بہت مہربانی جے اسی احتیاط کیتی ہے نا مننے تمہیں ڈکڑنے چے احتیاط کیتی تمہیں گڑی چٹانگا گھوڑا لنگے تے خیر ہی ہے میں جملہ کھا جے سان ہار گھوڑا چنگا نہیں نہ لگدا سان بھی وہ چنگا لگدا ہے جدہ رسول دے پترہ نسبت ہوئے تیرا نکاوی ہر گھوڑے نو ویک کے نہیں جھٹدا میں صدقے ہوا ادھا مطلب ہے گل گھوڑے دی نہیں گل تے حسین دی ہے نا اے دو گھر نے جنہ دے اصل جانوران دیاں شبیاں قیامت تک رہا قربانی والے جانور نو ٹھڈا مارنا من ہے چھڑی مارنا من ہے اس نو گالی دینا من ہے حالانکہ نقل ہے یار اصل تے ہے ہی نہیں رسول پوچھے گا میدان معاشری تیرے کو لوں جدی ملت آئیں او دے جانور نو نسبت منصوب کر کے سوٹی کدی نہیں ماری گالی کدی نہیں دیتی میرا امتی آئیں میرے پتر دے زلجنان وٹے تو مارے آنا یا تے آنکھ شیعہ دے پتر دی سواری دا نازل جنا ہے فقہ جعفریہ چھ حرام ہے ساڑھے تے شیعہ تے اس جانور دی سواری جڑا ایک واری نواس ہے رسول دی شبی بن گئے جس طرح بازاروں غلاف دا کپڑا لے کے قرآن دا بنا کے دیتے اسی پیر نہیں نہ کدی رکھیا اسے طریقے نال جس گھوڑے دی اسی شبی بنا دی دیتے کدی بھی اسی پیر رکھ کے نہیں بیٹھے ایک صلوات بھیج دو آل محمد دی ذات اللہ جی مہربانی شکریہ جی 4 انعام میں مقامہ جی 5واں انعام اے دو گھر نے جنہ دے جلوس قیامت تک رہنے کے جی یا جلوس 10 ذی الحجہ لیندے یا جلوس 10 محرم لیندے آپ بھی جاؤ اپنی شریف زادیاں پردے دار دیاں بہناں بچے بھی لے جاؤ ان دوہاں گھران دے یاد دی جلوس چ روز عاشور کل جلوس نکلے گا کسی دی ماں ہوئے گی کسی دی بہن ہوئے گی
اسی اگے گے یا حسین کریں گے. یہ سارے پیچھے پیچھے نکے نکے بچے چاہ کے پیاں دی ہوں گے یا حسین. پھر بندے فتوے لان گے جی پاگل نے جی کتوں کتوں بندے آئے نے وچے دیاں بہنا لائی پھر پہ. حالانکہ وہ علیحدہ ٹر دیاں نے اسی علیحدہ ٹرنے ہیں. ساڈے وچ بھی ٹرن سن کوئی خطرہ نہیں. قسم خدا دی اے سوچ کے میں اتھوں نکلنا نا جی پورے رستے بیویاں بچے چاہ کے ٹر رہی ہیں. یا علی دی قسم ہے اے سوچ کے بابا جی نظرہ نیمیاں کر لی دیا نے پتہ نہیں کیڑے برکے کیڑی ہستی آ رہی ہے. میں صدقے ہوا میں صدقے ہوا. اور توڑے تے منت خدا را درس ثانی زہرا پردہ ہے اس دی پابندی کرنا. شہزادی کونین بہت اوکھی بدماشاں چوں امانت بچائی توڑے واسطے. 36 شہراں چوں برکہ بچایا اپنا لٹا کے توڑے سروں تک پہنچائے. میری ماں بہن دی اس امانت دا خیال کرنا اس نو بے داغ لے جانا بی بی پاک کو لے اس نو داغدار نہ اڑ دینا. میں یقین ہے تسی پردے دیاں پابند ہو لیکن پھر بھی منصب دے فرائض نے چونکہ جڑی ویڈیو بنی ہے میں کل بھی گزارش کیتی آئی جس گھر میت ہوئے نا اتھے ماتم کر دے ہاں پردے دا نہیں خیال ہوں گا. کیا اس دے گھر ماں بہن دی نہیں ساڑیاں شادی دے فنکشن تے نہ اگر انہاں ماتم کیتے تلی دیاں دیاں دی رلن دی یاد کیتا پھر بھی احتیاط کرو. بابا جی فرما رہے ہیں بہت اپنی ارد گرد نگاہ رکھو. اس لباس دے جڑی توڑی ویڈیو بنا کے اپلوڈ کر رہے چھین لو اس کو موبائل جڑی توڑی ویڈیو بنا رہے کوئی توڑے تے کیس پرچہ نہیں. عزت بہت پیاری بھیرا بازاراں سر اچھا کر کے ٹر دے ہیں. اس واسطے میری بہن پردہ دا اسی اگر دنیا دے سامنے سینہ چوڑا کر کے ٹرنے ہیں تو توڑی وجہ ساڑیاں عزتاں لیاں نا. خدا را اپنے بھائیاں نو کدی شرمندہ نہ کرنا اپنے ضعیف باپ نو کدی شرمندہ نہ کرنا. سب تو بڑی بات ہے اپنی بیوی پاک مسافر شام نو شرمندہ نہ کرنا. اس امانت دا خیال کرنا. حسینیت دا درس برکہ ہے. اور میں اگلے دن پڑھے ہیں کہ جڑی مستور حجاب کر دیئے جیٹھ ہاڑ دا مہینے گرمی ہے اس برکہ پایا حجاب کیتے پسینے تو دے قطرے گر رہے ہیں. معصوم فرمائے اگر تو حجاب کر رہی ہیں گرمی تیرا پسینے دا قطرہ شہید دے خون تو افضل. یہ ہے درس توڑے پیرن تلے کیوں جنت ہے. تسی بلند و دین اسلام والے نال اگر اپنی پابندیاں کرو. سیدہ توڑے پردیاں دی حفاظت باہرواں قائم پردے اللہ توڑی اس طرح پردے محفوظ رکھے. جلوس انہ دوہاں گھران دن یا منال دی یادی جلوس ہے یا کربلا دی یادی جلوس ہے. اسی دوئیں لاہور کٹھے ہیں پھر بھی وہ وکھریاں بیٹھی ہیں اسی وکھرے ہیں پھر بھی بندے آدھیں دی رکھا مولوی سر تے قرآن جتھے توں صفحہ مروہ طواف کرن لے گئے دیاں بہنا اتھے صرف پاکستانی حاجی نے اتھے ورلڈ نہیں کٹھی مونڈے نال مونڈے نہیں لگ رہے. دوران طواف دوران صحیح احرام عورت بن کے عورت دا احرام اس دا برکہ ہے لیکن وہ برکہ احرام دے دوران چہرہ نہیں چھپا سکتی جی. حج دے دوران عورت اپنا منہ پردہ نہیں کر سکتی اتھے فتوہ لانا حسین تو غریب سمجھ لیا تو عزاداری تے ڈاکے مار رہے نا کیا تو رسول دا امتی نہیں. یہ دو گھر نہیں دینا دے جلوس قیامت تک رہن گے. صفا مروہ جلوس نہیں تے کی ہے دوڑو اتھے نہیں دوڑ سکتے دوڑ دی شکل بناؤ. مالکہ کیوں دوڑانا ہے فرمائے بھج تیریاں نسلیں پتہ لگے کسے نبی دی ماں پتر دی پیاس واسطے بھج دی رہی.
میں حیران ہاں مسلمان تیری مینٹیلٹی تے جیڑی پتر بچان واسطے بھجدی رہی ہے اودی یاد ہے بھجدا پھرنا ہے تے جیڑی ایک دن نہیں 3 واری مروا لے ہاجرہ کیوں دوڑی ہے 7 واری میرا اسماعیل مر نہ جائے رباب کربلا 71 واری دوڑی ہے میرا اصغر بچ نہ جائے جیدہ بچ گیا اودی یاد دے جلوسی ٹردہ پھرنا ہے جیدہ ایک دن نہیں 3 واری ماریا نے جلوس قیامت تک انہاں دے رہن گے یا منہ لیندہ یا کربلا لیندہ فرق اتنا ہے منہ لیندہ جلوس محدود ہے صفا مروہ دے درمیان کربلا لیندہ جلوس ہر گلی ہر بازار ہے میرا اللہ تو عادل عدل کر دووے نبی نے دووے نبی دیا اولادہ نے دعائیں اوکھے امتحان دیتے نے پتران دیا قربانیاں انہاں دا جلوس صفا مروہ پہاڑیاں دے درمیان محدود کر دیتے ہیں انہاں دا محدود کر ہر گلی ہر بازار لائی پھر دن فرمایا خبردار ہو میرا بندہ میں عادل ہاں میں کزا رکھ دا کچھ نہیں محنت بھی ویکھنا منہ اور کربلا دی منہ آلیاں دا جلوس محدود ہے کیوں اسماعیل دی ماں حاجرہ سلام اللہ علیہ دوڑیے صفا مروہ دے درمیان ادھی یاد دا جلوس صفا مروہ دے درمیان ہے کربلا آن محمد دی مانو چھتیاں شہران چ ننگے سر کدی اس بازار کدی اس بازار کدی اس میں صدقے ہوں اے 2 گھر نہیں جنہ دے جلوس قیامت تک رہنا 6واں انعام بیان میرا تمام ہو گیا اے 2 گھر نے جنہ دی یاد اچھ خون بہانا عبادت یا 10 ذی الحجہ لیں دی یاد اچھ خون دا نظر آنا ہے یا 10 محرم لیں دی یاد اچھ خون دا نظر آنا ہے 10 محرم لیں دی یاد اچھ ہے جیڑی اسی تسی قربانی کرنے اپنے ملک کے واجب نہیں حاجی تے واجب ہے حاجی نہیں کرے گا تو دا حج باطل ہے اتنے تو سنت ابراہیمی ہے کرو تو بہت زیادہ ثواب ہے نہ کرو گناہ کوئی نہیں پھر بھی بندے آدھیں جی ایسا گنجائش کوئی نہیں میں حصہ پا دیتا ہے یہ بھی عبادت ہے تیرے حصے دا خون تے گر گیا نا یا 10 ذی الحجہ لیندی یاد اچھ خون گرا یا 10 محرم لیندی یاد اچھ فرق کتنا ہے نیاز بے گالے 10 محرم لیندی یاد اچھ جانور دا خون دیتا جائے گا کیوں مناوی جانور کٹھ ہے 10 محرم جانور دا خون نہیں ماتمی اپنا خونی ماتم کر کے زنجیر نال اپنے جسم دا دے کیوں کربلا جانور نہیں حسین دا علی اکبر مارا میں صدقے ہوا شبیر دا کمبا ایک دن اچ ذبح ہو گیا میں صدقے ہوا 7واں اور آخری نام میں 2 گھر نے جنہاں نال اللہ بغیر وحی دے بلا واسطہ کلام کیتا ہے جی ڈائریکٹ کلام ہے جی یا 10 ذی الحجہ نال یا 10 محرم نال 10 محرم قدن بولے چونپا سے لاشا نے لاہور علیہ درمیان چینج بیٹھے جی میں اجڑے چملی چمالی باندھے بے نیاز دے بے نیاز بندے بے نیازی نال ویکھے اکبر دی لاش قاسم دے ٹکڑے مہمانہ دیاں لاشاں نادانہ دیاں کوئی سیرے پہ نے کوئی گانے پہ ادوشکار لاشاں دے بے کے پیادہ ہے میرا اللہ جے کوئی کسر آن دیئے تاج دسی نت نت آلیہ جائی بہن لے کے جنگلنچ نہیں آمن ہوندہ عرش خدا دا حل ہے بسم اللہ الرحمن الرحیم یا ایتها النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ اے نفس مطمئنہ حسین بس کر لوٹا واپس آ میں راضی ہوں بس تم ہی راضی ہو اے جی سنو علامہ اقبال لکھے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے راضی ہوں بس کر لوٹا شبیر پڑھے قالو ان للہ 10 محرم علیہ نال بلا واسطہ کلام ہے 10 ذی الحجہ علیہ نال قدن بولے ہیں بسم اللہ الرحمن الرحیم انی رأیت فی المنام بیٹا میں نے خواب میں دیکھا ہے جبریل وہی لے کے نہیں آیا پتر ذبح کر ڈائریکٹ حکم ہے انی اصبحک میں تجھے ذبح کر رہا ہوں بیٹے دا جواب سنو بھی آئے تھے جناب اسماعیل فرما رہے ہیں یا ابا تفعل ما تؤمر بابا جڑا حکم ہویا کرو خواب نہیں حکم ہے یہ ڈائریکٹ حکم ہے
بابا کی ویکھیا جی؟ فرمایا تیسرا دن ہے میں تینوں ذبح کر رہا. بابا دسیا نہیں, وہ حکم ہے میں ذبح کرو. ایک گل کر کے اتھے لیٹ کے جڑے حاجی ہو جمرات جتھے کنکریاں ماری دیں, اس دے نال بالکل ایک بہت بڑا پہاڑ ہے جتھے اج کا ریلوے ٹریک انہوں نے بچھا دیتا. اگر کوئی بندہ ویکھی اس پہاڑ نو این ودائی اگے ہوں گرا دیتا گیا. اتھے جناب ابراہیم دا گھر ہے. اتھے خواب سنایا بیٹا میں تین خواب وچ ویکھیا ذبح کر رہا. اتھے اسماعیل لیٹ گئے. فرمایا بابا چھری چاہو میں ذبح کرو. وہ حکم ہی دیر نہیں کری دی. ایڈے ایڈے موٹے اتھر خوشی تو ابراہیم دے باہر آ گئے. کر دیا ذبح؟ فرمایا بابا کرو. وہ حکم ہی دیر نہیں کری دی. بابا ذبح کرو. جدن تیسری باری اسماعیل آکھے نا بابا ذبح کر دیو, پتر دے منہ تے ہاتھ رکھ کے دن ہن نہ آکھی ذبح کر دیو. کیوں بابا؟ فرمایا مر جائے گی. یا کون؟ فرمایا تیری ماں. انہوں دس کے تیرے نصیب ہوں تے بابا پھر کتنے کرو گے؟ فرمایا باہر ٹور چلنے. ماما نو دس کے پتر نہیں ذبح ہوں گے. میں صدقے ہوں, میں صدقے ہوں. تے بابا پھر اماں نو کی دسو گے؟ فرمایا تو نہ بولی, پوچھے گی میں ہی بولاں گا. حاجرہ جی بادشاہ. فرمایا میرے اسماعیل نو تیار کر رہے سی دوست کول دعوت جا رہے ہیں. ابراہیم خلیل اللہ ایک دوست کول جا رہے ہیں. کی کرن دعوت تے؟ ایک گل کر کے چھری تیز کرن لگ. ممتا نو مٹھی بھری گی کلیجے نے. کوئی ماں سمجھے گی پتر جتھے بھی پریشان ہوئے ماما نے اتھے پتہ لگ جاندہ. پتر دا ہاتھ پکڑ کے اتھے آئیے جتھے پیو چھری پہ تیز کر دائی. کول کھلو کیا دی دعوتاں تے چھریاں لے کے جائی دا. این جناب ابراہیم ویکھیا تے حاجرہ رو رہی آئی. رنی کیوں ہیں؟ فرمایا میرا ایکو ہی کی ہے, انہوں کو جو گیا تے میں زندہ نہیں جی رہا ہوں. کوئی سمجھ نہیں آؤں دی تو اڈے کم مندی. کدی آدھے ایتھے ہی رہنے. میں کہے پانی کو نہیں, تُسے کہے نہ ہوئے. میں کہے جنگل بھی ابانے, تُسے کہے نہ ہوئے. آج چھریاں لے کے میرے پتر کتھے لے چلے. 7 واری نیاز بے گالیا ابراہیم حاجران تسلی دیتی ہے. تاں جا کے ماں پتر دا ہاتھ دیتا ہے. لا الہ الا اللہ محمد رسول اللہ علیہ ولی اللہ دا محرم حسین. ایک واری بھی لیلہ نو نہیں آکھیا میں تیار کر دے. اجے پیو نو پتہ ہی نہیں ہوندہ ماما پترہ نو موت دیاں وردیاں پوا کے. مرحبا بھائی, مرحبا بھائی, مرحبا بھائی. تے لڑ دیاں پھر دیاں پہلے میرا جان دیو, پہلے میرا جان دیو, پہلے میرا. دروازے تک حاجرہ نہ لائی. فرمایا نہیں جی جس تک واپس آونا میرے کل بان نہیں جاؤں. تو انہوں دیر ہوئے تو ہوئے میں ان واپس چھوڑ دے رہا. ادھے بغیر میں نے کچھ سکون نہیں. فرمایا آ جائے گا. میں ناوی چاہے لٹایا, چھری کر دی. بیٹا تیار ہے؟ بابا میں تیار ہوں. بیٹا ذبح کر دے. ہم بابا کر دیو نا. دین ویچ اگر قربانی ہے تے اپنے پتر دی ہے, کسے دیا پتران دی قربانی نہیں. ملہ جے بم بلاسٹ کرنا ہے تے اپنے پتر نو بنوانا. کیوں ماں دیاں جولیاں اجاڑ رہے؟ پوچھ رہے نے بیٹا تو تیار ہے؟ جی بابا میں تیار. بیٹا میں ذبح کر دے. ہاں بابا کر دیو نا. بابا دے حکم ہی دیر نہیں کرنی. بابا میری کمیز اتار لینا پھر. بابا میری ماں نو جا کے دے. بابا اس نو آگنا روے نہیں. بابا میری ماں نو تسلی دینا. اس نو آنا تیرا پتر ملک اعلیٰ بھی چلا گیا. فرمایا ٹھیک. ابراہیم پھر میں اسماعیل چھری رکھ دیا. بابا رکھ دیو. بیٹا تڑفی نہ. فرمایا بابا جڑا میرے واسی جو کروا لے. چھری چلے گی تڑفن ہو جائے گا. بابا پھر میرے ہاتھ پیر باندھ لو. تجھے بولو میں تاریخ تو باہر آتے میں مجرمہ. میں ناوی چ رسی بھی ہے, اکھا تے پٹی بھی ہے. کھبا ہاتھ پتر دے گلتے رکھ دیتا. سجا ہاتھ رکھن لگے. عرش ہلن لگ گیا. آسمانی مخلوق دیئے چیخاں نکل گیا. خدایا بزرگ باپ ہے. بابا میرا اللہ اس دا جوان پتر 13-14 سال تھے زندگی جناب اسماعیل دی. بارے اللہ چھوٹا جا بچہ ہے. مالک کوئی گنجائش پیدا کر دے. چیخاں نکل گئی عرشیاں دیاں. میرا پڑھنا سوکھ ہے, تیرا سننا سوکھ ہے. نیاز بے گالیا پتر ذبح کرنے اوکھے.
आवाज़ कुदरती जिबरील जी मालक रख देती है मेरे खलील ने छुरी रख देती है एन चलन तो पहले तले दुंबा रख दे मैं गल की वक्त लगे उठे इरादे ने जी छुरी रखिए हुक्म होया चलन तो पहले तले दुंबा आ गया जी जनाब इब्राहिम छुरी चलाइए पुत्र समझ के गरम गरम खून के छट्टे पहनते रहे कोई हाथ च लग नहीं आई चलती रही है छुरी ये खून निकलना बंद हो गया कुर्बानी कबूल हो गई है अखा तो पट्टी खोली है दुम्बा तड़प रहे है इस्माइल कोल खलोता है मेरा अल्लाह की होया फरमाया फातम्मा हुन्ना तू अपने लो पुत्र ज़िबा कर देता है इन्नी जाहिलो कल ना से मैं तेरे लोगों का इमामत भी दे रहा सिर्फ लोगों की पुत्र भी लै जा इमामत भी लै जा ते मालिक बचाया क्यों हाय मैं तेरी सुनना चाहना जी फरमाया वफादा ना हो बेज़िबहिन अजीम इब्राहिम नाराज ना हुई मैंने इस तू वड्डी लब गई है मैं सदके भाई मैं सदके भाई मैं वड्डी मालिक वड्डी किथों फरमाया मैं उथों लांगा जिथे मां तू चोरी ना होया जिथे पैरों च रस्सी ना हुई अखां ते पट्टी ना हुई प्यो दी अख हुई पुत्र दी अख च ते मां कोल खलो के पी आखदी वे अल्लाहुम्मा तकब्बल मिन्ना हाज़ल कुर्बान मेरा अल्लाह मेरी कुर्बानी कबूल कर ला हैरान हो के दिन मालिक ऐसी माँ भी है फरमाया है ने मेरे को वो आखिर ने बारे ला सन मौका दे सी मंजिल बढ़ांगे जनाब इब्राहिम आदिन मालिक अपना जामन पुत्र दा ममता दा जामन को नहीं पाਉਂਦਾ मावां नूं दस के कदी मां पुत्र नहीं देंदी उन्हां को मैं तेरा पुत्र ज़िबा करना उन्हें कितों इजाजत देनी जे फरमाया मैं उथों लांगा जिथे मावां हथी तैयार करेंगे होए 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 बारे ला फिर मैंने मामा विखाई फरमाया वादा होया विखांगा चढ़ पिया कल 10 मुहर्रम वाला दिन शाला कदी ना चढ़ना मैं सदके होवा 1.25 लाख नबी आवाज़ कुदरत इब्राहिम इस्माइल लंबे या छोड़ो मेरी जन्नत जाओ करबला दे सरहद ते खलो जो ऐने वफद ना हो बेज़िबह नज़ीम आले ऐ जिन्ना ते मान ते मैं फखर कीता ही ये मंजिल वधाणगे हुसैन दा बहुत सोहना पुत्र है जिहदा नाम अली अकबर है मैं ढेर पड़ गया चूँकि आनेर मजलिस जा रही किसे तक मैसेज जाएगा जी किसे तक पैगाम जाएगा जी दरसे हुसैनियत हिदायत जाएगी किसे तक हो सकता है किसे दे अखा तो पर्दा हट जाए जी मेरी निजात हो जाएगी थोड़ी निजात का सबब बन जाएगा वरना अज की रात साढ़े रोण की रात अज की रात साढ़े मातम की रात मैं माजरत करांगा तुहाडे कोलों मैं तुहाडे रोण का वक्त पर फजाइल पढ़िया कसम या अली दी बाबू जी मैं अपनी जात वास्ते नहीं पढ़िया मैं अपने मुसलमान भाइयों वास्ते पढ़िया क्यों दूर हो साडे तो आओ यार सन समझो रोंदियां नूं मारीदा नहीं रोंदियां नूं पुछीदा क्यों रोंदे हो कदी जमाना साडे कोले पुछे धीआं बहनां सैयदादियां लैके क्यों मिट्टियां ते रोंदे क्या दीन मुहम्मद रोंदियां नूं होर मारना एक बार मेरे वाले वेखो तो वैन की समझ आएगी इस पासे मैदान कारज़ार है इस पासे खयाम ने इस सामने 1.25 लाख नबियों दी कतारां लग गई ने इस पासों हमला करके हुसैन का पुत्र वापस पलटे है तो इन्होंने कुत्तियां बरछी मारी है खैमियां दे नज़दीक इत्थे आके झने झणदी जाके आके बाबा मैं लह पिया उथों शबीर बोले अकबर मैं भी टुर पिया औखा आया है पुत्र कोल उठदा ते बंद आया आके वेखे जिस अली अकबर नूं फुफियां 18 साल दामन नूं मिट्टी नहीं लगन दी अज राय खुदा विच कुर्बानी वास्ते पूरे दा पूरा मिट्टी ते सुता पे बल्लैल नुमा जुल्फां खुलियां ने शहजादे पाक दी पग लथी है घोड़े तू जने ने दोवें हथ इत्थे ने शबीर पुत्र दा सर चाया बिला तशवी झोली च रख के दिन अकबर के हाली बाबा मैं ठीक हाँ अकबर किमें निभी है बाबा सोहनी निभ गई थोड़ी जी रह गई है बाबा निभ जाएगी पुत्र दी मसलन दी चुम के दिन अकबर मैं तेरे सर दा वाल दुनिया दे मुल च किसी नूं ना देंदा अकबर मैं तेन हथी कुर्बान कर रहा हूँ बेटा मैंने अल्लाह दा दीन बहुत प्यारा है बेटा बेटा मैं अपने अल्लाह के दीन पिछे तेरे जे कई पुत्र कुर्बान कर दे बेटा दुनिया बाद कलाफा तेरे जान के बाद बेटा अंधेरा हो जाएगा
اکبر میرے رب دا دین بچ جائے. اکبر تو میرا منتاں دا پتر ہے. میں اللہ کو لوتے رو رو کے منگے آئی. اکبر تیری قسم ہے تو میرے ویڑے ٹردا ہے میں نہیں لگدا ہی میرا نانا پہ ٹردا. اکبر جس دن مارے وہ دی اولاد کوئی نہیں. چلو اکبر انہاں سن گھیر کے مارے کربلا وچ انہاں شاکیناں دا خون چھپ جائے گا. اکبر اسی مر کے بھی زندہ رہ جائیں گے. اکبر جنگل ہی نہ مارے نہ اتنے آئے گا کوئی نہیں. اکبر میں دیکھ رہا بہت بڑا شہر بنے گا بیٹا اتنے. اکبر دور دور تو بندے بہناں دیاں لے کے تیرا سلام تیار رہے ہیں. اکبر میں ماما ویکھ رہے ہیں جڑی سر ہاتھ تے پتر ذبح کرا کے تیرے سلام واسطے آ رہی ہیں. اکبر تیرے خون دی کشش ہے. اکبر ساڈی صداقت ہے. اکبر اسی حق تے ہاں. بیٹا میں تے نال وعدہ کر رہا ہاں 10 دن میرے نام دا عشرہ ہوئے گا. شب عاشور صرف تیرے نام دی ہوئے. او میں صدقے ہوں. ان سر جا کے دے باباؤں کی میں فرمائے 10 دن شرفاء صاحبان ضمیر دیاں بہنہ لے کے رون گے کدی اس امام برگاہ کدی اس امام. اکبر شب عاشور آئے گی نا کوئی شریف اپنے گھر نہیں سوئیں گا. پردے دارانو نال لے کے گلیاں ٹور ٹور کے آکھن گے لوگاں حالے اکبر دی اذان دا ویلا نہیں ہو. او لوگاں حالے حسین دے سونے پتر دی اذان دا مرحبا مرحبا بھائی مرحبا. اللہ اکبر. اذان سننا علی اکبر دی لازمی گریہ کرنا لازمی رونا لیکن اذان تو فوراً بعد پھر نماز بھی پڑھنا. صرف علی اکبر اذان نہیں دیتی. حسین دے پتر واندے دریاواں دی منتے تیمم کر کے وضو کی نماز بھی پڑھنا. جتے اذان سنو با وضو سننا. علی ولی اللہ پڑھنا لا کدی بے نماز نہ ہوئے. اچھا اکبر تیرے بعد میں بھی آ جاؤں گا. اکبر تیرے بعد میرے کو زندہ نہیں رہنا. اکبر تیریاں دعویٰ میں نے بہت یاد آنی. اکبر تو کھلو کے ایک سلام کرنا ہے میں ویڑے وچ. جی بابا فرمایا آج بھی کرنا. اے ہاتھ سینے تے نے پیو دی جھولی لو بابا. فرمایا نہیں اکبر دوجا ہاتھ چاہنا اینج کرنا جی میں کرنا ہے. ایتھے جوان ٹھڈا صاحب رہے. فرمایا بابا ضعیف ہیں میں جوان ہاں بلڑے ویلے جوان پتران دے دکھ نہیں ویکھن ہوندے. اج بہتر ہے ایک ہاتھ نال سلام کر لے. اے دوجا نہ چوا حسین حسین آدن اکبر کیوں. فرمایا کہ ظلم دا طوفان ہے بابا جڑا میرے سینے چے تیرے کول برداشت نہیں ہوئے گا. شبیر آستی نہ الٹ کے پتر دے سینے تے ہاتھ رکھ کے دینے ہاتھ ہٹا میں کوئی ابراہیم. علی اکبر ہاتھ ہٹایا 4 انچ لوہے دا پھل برچی دا سینے چوئی جی دوکتے علی اکبر ہاتھ رکھے آئی. فرمایا اکبر ایس نو چھپائے آئی. جی بابا کس مارے آئی. فرمایا بابا 3 کمینیاں رال کے مارے ہیں. خدا لعنت کرے منقذ بن مرہ حسین بن نمیر. بابا میں حملہ کر کے واپس آیا تے میں دھوکہ دیتا نہ دیں تیرے خیمے نو آگ لگ گئی. بابا میں انج کر کے ویکھے کانڈا لے پاسو برچی ماری. اور یاد رکھنا آل محمد افراد نو جس مارے دھوکے نال ماں پتر ہی کو نہیں جمعہ جڑا سامن کھلو کے وار کر لیں. بابا کانڈا لے پاسو برچی ماری نے لوہے دا پھل سینے چو باہر نکل ہے. پچھلا دستہ انہاں لکڑ دا تروڑ دیتا ہے. تے بابا انہاں میں گل کیتی ہے جگر اتنا برچی زخم نہیں کیتا جتنا انہاں دی گل کیتا ہے. اکبر کی یاد ہیں عرب دے لوگ تانا مار دے ہیں. بابا انہاں میں تانا ماریا کی ماریا نے. فرمایا بابا میرے گھوڑے دا راہ ڈک ڈک کے ہس ہس کے آدھے ہیں سنے ہیں تیرا پیو بڑا صابر ہے. اے ہون پتہ لگ دا ہے تیرے دے جوان تے سونے پتر دے سینے جو برچی چھکے پھر پتہ لگ دا ہے کیڑا صابر ہے. میں صدقے بھائی میں صدقے بھائی میں صدقے بھائی. شبیرہ دن میں دسا میں کیڑا صابر ہے. بابا بسم اللہ. فرمایا انہاں نے کیا پتہ بیٹا ساڑیاں شانہ دا ساڑھے رتبے جانا نالے او 1.25 لاکھ نبی کھلوتے. او دادا ابراہیم ہی آئی آئی دادا اسماعیل بھی دادی حاجرہ بھی آئی ہے. آدھی یہ میں ماں ویکھنی ہے جڑی ہتھی پتر تیار کر دے. دادی دا نام آیا. علی اکبر دے ماتمی بیٹھے ہو سجا ہاتھ سینے تو چاہ کے دے بابا جی دادی آئی ہے نا ویکھن تے مہربانی کر ایتھے برچی نہ چھکے. اکبر کیوں. فرمایا نیویں جگہ جتھے میں جنیا
اگے تبے تے اگے خیمے نے اگر ایتھے چھکی نہ برچی دادی حاجرہ انج نہ کھے ماں لیلہ تو چوری کی تھی میں صدقے ہوا پھر اکبر فرمائے بابا او کھاؤ سو کھاؤ 4 منٹ تبے تے رکھ ہاتھ ماتمی دا سینے تے ہونا چاہیے دا نیاز بے گالیا شبیر پتروں چاہ کے تبے تے رکھے سجے ہاتھ نال اشارہ کر کے دیں لیلہ ذرا سامنے ہو میں تیرے پتر دے سینے چو برچی چھکا پہلا وین علی دی وڈی دھی آلیہ دایا حسین آنکھوں تے زینب برکہ پا کے باہر آ جا حسین 18 سال میں پالے حصہ میرا بھی ہے آج پتر دا سینہ میں ملا مظلوم پہ آدھے نے میری زندگی چ باہر نہ آویں میں اکبر زندہ خیمے چ لے آوانگا میری زندگی چ تیرا قدم باہر نہ آویں زینب تیرا برکہ بہت پیارا آلیہ تیری چادر بہت پیاری ہے نہیں باہر آونا میں اوکھا یا میں سوکھا پتر نو چاہ کے میں لے آوانگا میں تینوں تھے ملا لانگا اے ہے درس آلیہ سینڈا اے ہے فقہ آل محمد شبیر پتر نو چاہے ابے تے رکھے اکبر تیار ہیں جی بابا میں تیار ہوں اکبر میں برچی چھکا بابا بسم اللہ میں بھولیا نہیں پتر الوی کہہ دیں اکبر منا نہیں کربلا ہے بابا کیا آکھنا چاہتے ہو سید آدھا ہے نا تو اسماعیل ہے نہ میں ابراہیم میرا پتر یاد رکھی نہ میں رسیاں لاؤں نہ میں پٹیاں لاؤں ہاتھ جتھے رکھنے اکبر رکھ لے پیر جتھے رکھنے نہیں رکھ لے میرا پتر نہ میں رسی بننی ہے نہ میں پٹی بننی ہے آج میں برچی چھکا تو نہ ہلی فرمایا بابا تو سلی نال چھکا جنا ہاتھ ہل سی نہ پیر ہل سی شیعہ سنیاں من قرآن دی قسم اللہ دا عرج ہلے جدن شبیر کھبا ہاتھ پتر دے سینے ترکے سجا برچی چھکایا او نیاز بے گالیا شبیر پہلا حلاوہ دیتا ہے زمین ہلن لگ پئی آسمان زلزلہ آگیا دھوجا حلاوہ دیتا ہے جنت جہوران دے وال کھل گئے نبیاں دیاں پگا جھڑ پئیاں اللہ مان والحفیظ دیاں صداواں بلند ہویاں تیسرا حلاوہ پہ دین دیان تے اکبر دی آواز آئیے بابا ویکھ لو میں نہیں ہلیا زمین پہ ہل لیے پتر دی مسلان دی چم کیا دین اکبر صرف زمین نہیں او ویکھ آج عرش پہ آ مرحبا بھائی مرحبا بھائی مرحبا بھائی آج دی رات شہزادے دے نام دی رات آج جوان نہ ہو توڑا حصہ زیادہ ہوئے آج توڑے وین بلند زیادہ ہو چوتھا حلاوہ دے من لگے نے پردے چ بیٹھیاں میریاں ماں توڑے ونڈے دا جملہ ہے چوتھا حلاوہ دے من لگے نے سجے پاسوں دو ہاتھ اٹھے نے جڑے اکبر دا سینہ ملن لگ پہ جان دیان مظلوم سن سمجھان واسطے پوچھے کون ہے میرے پتر تے احسان لاوے ڈالا ہولے ہولے آواز آئیے حسین آرام نال برچی چھکین دادیاں نو پوترے بڑے پیار حسین میں بکیا چھوڑائیاں میں پاسے دے درد مرحبا مرحبا بھائی مرحبا بھائی مرحبا بھائی اماں ہاتھ ہٹا لو اماں میری نبوے سی این کر کے منالے پہ وے دیان 1.25 لاکھ نبیاں دیاں نظرہ لگیوں واہ حسینہ دیاں صداواں بلند 5واں حلاوہ دیون لگنے حالے برچی نہیں نکلی علی اکبر وے کیا دینے بابا انج نہیں نکلنی اکبر کی میں نکل سی بابا کنڈالے پسو برچی ماری نہیں لوہے دا پھل سینے چپار ہوئے بابا لوہے دیاں 3 نوکان جڑیاں اگو مڑیاں ہوئیاں نے مڑیاں نوکا میریاں پسلیاں پھاس گئیاں اکبر میں کہہ کرا حوصلے علا جوان ہوئے گا جدی ہائے نہ نکلے اکبر دی آواز آئیے بابا میں منت پیا کرنا برچی چھکنیاں ہاتھ چاہ زانو میرے سینے تے رکھ لائے شبیر زانو رکھے نہ دے بابا دعا ہتھا نال زور لا شبیر زور لائے برچی کلی نہیں آئی کلے جانا لایا ہے شبیر آسمان
ظالموں کر کے پیادہ ہے ہون راضی ہے او تیرا دین بچ گیا ہے میرا مسئلہ دام مرحبا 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 بھائی زیادہ میں پڑھ گیا بھائی میں صدقے ہوا جی بابا جی میری ڈیوٹی ہے میری تے نوکری ہے میں لکھ لکھ واری پتران دی زندگی ہوئے دے برچھی نکل گئی اللہ دا دین بچ گیا نبیان دی محنت نو رنگ لگ گیا جنگل معلہ بن گیا دین الہی قیامت تک اکبر دے فون نال سراب اونلا پیالہ ہو را لیا دین بچ گیا اکبر دیاں مٹھیاں باندوں میں لگ پئی شبیر برچی مٹی تے سٹ کیا دینے اکبر ان انج نہ کر بابا کیوے نہ کرا فرمایا تیریاں اکھا پئیاں باندوں دیاں انہوں میں آکھے باہر ناوی میں خیمے چلایا سے بابا کہنا کیا نے سیدہ دے بہنہ نو او کیا دے بابا نراز نو ایک واری وات داز کہنا کیا سیدہ دے بہنہ نو او جیڑے ماما دیاں جھولیاں تو ازادارو شبیر دا پتر ٹھڈا صاحب ہر کیا دے بابا ہر کسے دیاں بہنہ ہوں دیاں تیریاں اے کھلوتیاں نے میری مدینے رہ گئی ہے جیڑی آدھی آئی آمیں اکبر تیرے قدمہ دے نشان مٹ گئے مرحبا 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 بھائی بابا چالو بابا اپنیاں نو ملا لو بابا میری دی اپنی قسمت جڑی آدھی آئی میں قدمہ دا نشان لا دے بابا میں پیرہ دا نشان لائی چم چم گیا دی آئی حیاتی ہوئی میں محمل تو نہیں لتھی میں تیری چڑی جانج تو لہ پہیا اکبر اللہ دے حوالے مقدرانیاں بہنائیں جڑیاں تیرے نال پہیا بابا میں چالو بابا میں ملا لو بہنا شبیر دو زانو مٹی تے بیٹھے کانڈا لے پاسو شبیر پتر نو ہاتھ پایا ناد علی پڑھ کے شبیر اٹھے پتر دا سینہ اپنے سینے ناد سار پتر دا مونڈے نال تمہیں مسلمان اللہ نہ کرے تیرے گھروں کسے جوان دا جنازہ نہ اٹھے تمہیں کیا اسی تقدیر دا پر لگ دیا ڈھل نہیں لگ دی جدن جوانہ دے جنازے ہوں دے ضعیف پیو گلیاں کدی سجے ڈگ دا کدی کھبے ڈگ دا یاد ہے نہ کھو روت میری آئی اے کیوں ٹور چلے آئے میں نے قرآن دی قسم ہے بندے بڑھڑے پیو نو سہارا دین دین ڈگ دا ہے تیوات اٹھ دا ہے قرآن لیا رکھ میرے سارتے شبیر پتر چایا ہے 9 لاکھ نچ دا آدھا ہوئے کھو غریب نو پتر چواوے مرحبا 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 اللہ مان اللہ مان میں صدقے ہوا بھائی میں صدقے ہوا جی دوسرے قدم تے گئے اکبر کے آلئی بابا میں ٹھیک ہاں تیسرے قدم تے جا کیا دن اکبر تو بولنا بیٹا تو بولیں گا میں تقویت ہوئے گی بیٹا میں نے پاک ہوئے گا میرا پتر زندہ ہے بابا جان میں ٹھیک ہاں بابا تو زی رو چوتھے قدم تے شبیر پتر اچھا کے ٹورے صفحے انبیاء چ ماتم شروع ہوئے حسین ڈٹھے تے ابراہیم پیادہ مان گیا اے ہو رے اسی ہو رہا اے بطول مادہ بچڑے نبی کنڈ کر گئے ولی کنڈ کر گئے کلہ پتنو چاہیے آندھے 6ویں قدم تے اکبر بولے نیاز بے گالیا ہاتھ شیعہ دے تے تیرے سینے تے ہوئے سنیے تے ہائے کری تیرے نبی دے پتر دا ذکر میں پیا کرنا 9ویں قدم تے شبیر پچھ دا رہے بول اکبر نہ آنکھ کھولیے نہ بولے شبیر سر ہلایا ہے اکبر دا سر ڈھل گیا ہے رسول دے پتر نو چالے خیمے دے اندر رکھ کے
रो रो के प्यादा हो जिन्ना मिलना है जींदे हाय ओ अकबर को आओ जल्दी जल्दी आओ हुण नहीं बचदा ओ मेरा दाढ़ी मरहबा ओ हुण नहीं बचदा मेरा दाढ़ी लादा इंदे हाथ ते पैर बनाओ मेरिया त्रिये बहनी ओ मेरे कोला के मैनू पुत्र किते परछाओ अल्लाह मान भाई अल्लाह मान भाई अल्लाह मान फिजा रवायत कर दिए जड़ी मुसल्ले तई आहिस्ता वेंदी आई जदन शबीर आखे ना मेरे बचना कोई नहीं आई दाइयां दे सहारा नहीं लिया आलिया पहली बारी तेज तुरी है खेमे दे अंदर पई टुरदी आई चादर झण पई है फिजा दी मैं ख्याली दी धी संभल अगे गई 5 कदम अकबर तू दूर आई आलिया रुक के फिजा दी वापस आई है मेरी कण ते मत्था मार क्या दी अम्मा तू जा मेरे पुत्र दी सरांदी कोई चिट्टी दाढ़ी वाला बुढ़ड़ा बैठा है ओनू आग पर्दा करे इदी मां वाल खोले शबीर बाई वधा क्या दिन आलिया वे बुढ़ड़ा नहीं पुत्रा मोया हुसैना ओ मेरा नाने दिया शगलाल मातम भाई मातम भाई मातम भाई अल्लाह अकबर अल्लाह अकबर हाय मेरा अल्लाह आखिरी बहन करा मुक गई मेरी मजलिस तुसा ढेर रो लिया कल फिर रोना है परसों फिर रोना है जे इजाजत दो तो मैं एक बहन होर कर लवा ठोकर नियाज बेगा लिया फिजा रवायत कर दी जदन शबीर आखे न मेरे बचना कोई नहीं सारियां खाली आईया 2 खाली नहीं आईया एक सकीना एक रुबाब सकीना हाथी च सेरा लेके आइए अकबर दे सीने तेरा क्या दी अखा खोल मदीने वाली बहन भेजी आई रुबाब 6 महीने दा पुत्र चा के आइए अकबर दे सीने तेरा के पैया दिए ओ तेरे फल बरछी दा आज मुल पौंदा तेरा होंदा भी रजवाने एक है बीमार मैं सदके फुफियाँ भैनाइयाँ आवाज एक बहन मैं माँ दा सुनावा माँ किवें आई है जे मेरा साथ दियो तो मैं बहन पढ़ा जी जड़ा माँ पढ़े यार बहन पढ़न तो पहले सैयदा मैं भी कोशिश कर सा मुकान हो तुम भी कोशिश कर से लेकिन एक मैं मिन्नत बहन आखिरी करन तो पहले करना चाहना जितने कड़ियल जवान बैठे हो जेड़े मावां दियां झोलियां तुम मातमी जम्मे हो अज तुहाडे जवानां दा हिस्सा ज्यादा होवे तुहाडे वंडे दा बहन तुसा सिखदे हो सी जवानी हंडाइए मैनू कुरान दी कसम है जवानी सिखदी टुर गई मैनू हुसैन दा पुत्र हंडावे मैं दुआ पिया मंगना तुसा जवानियां चढ़सो तुहाडे सेरे बहना वेख सैन आओ लैला दे पुत्र नूं पिट के मुकान दिए जितने कड़ियल जवान मातमी हो तुहाडा मातम बुलंद होवे शबीरा दिन मैं सजे खबे वेखे सारियां आईयां ने लैला कोई नहीं आई फिजा जाए दी मां नूं आग बनरे नूं मिल लवे फिजा दी मैं खेमे च गई हां अकबर दी मां दे वाल खुले कदी भजदी है मत्था कना ते इस पासे कदी इस पासे आदि है जदन दा सुने अकबर लह गया टुरी तहा मैनू राह नहीं पिया लभदा ओ मेरी अखी दा नूर मुक तैयारो मातम ते मैं बहन करांगी माँ कोल आइए बहना रास्ता दिते हुसैन दियां लैला आ पुत्र आ गई आके वेखे ते शबीर दोवें हाथ अकबर दे सीने ते माए वे के मर ना जाए अज भी खुदा ना करे नौजवान दा एक्सीडेंट होवे अल्लाह ना करे किसी ने गोली लग जाए जिदी मैयत घर आंदी है बंदे कोशिश करते ने माँ या बहन दे आवन तो पहले उस जगह ते चादर बिछा दो जिथे जख्म
بہنا ماما کولو برداشت نہیں ہوتا میری سینا کے ویکھے پتر دے سینے تے پیو دے ہاتھ نے کول بے کیا دیئے زہرا دا جایا اللہ وسایا اکبر دے سینے تو ذرا ہاتھ ہٹا چا سیدہ دیا دیئے میں ماں ہاں میں منت پہ کرنی ہے نہیں میں مردی میں حامل سا ہو تو برچھی کڈ گھل ماتم حسین دے سونے پتر دا ماتم کرو یا آدھی ہے میری فکر نہ کر میں حامل سا ہو تو برچھی کڈ گھل اپنی نو ڈھک دی غازی بلا چا سیدہ دے نہیں لیلا برچھی تے میں کڈ لئیے میری سینہ دیئے پھر ہاتھ ہٹا شبیر ہاتھ ہٹایا ہے جوان دے جگر چو خون دا فوارہ نکلے ناراض نامی حاجران دی اتھے تڑپ کے مر جان دی من قرآن دی قسمیں جدن ویکھے اکبر دے سینے چو خون پیا نکل رہے رنیے تے رو رو کدی بچنا اس کوئی نہیں ونجے کوئی مدینے او صغرا کو آکھے ہائے اکبر دے ملنے دیا تانگا لہا جا سکینہ انج بھج دی آئی جیوے پکھی پنجرہ پھر دے رو رو کے پیا دی آئی اماں کالے کپڑے او میں کو پواچا او میرا ویر مر گئے میرے دور لہا